اللہ میں ہاتھ بن کے سوال کرنا چاہنا فیصلہ آبادیہ اور کل ہندوستان دے اندر برقے دا مذاق اڑایا جاندا سی تا ملک وکھرا بنایا میں پوچھنا چاہنا کیا آج برقے دا مذاق نہیں اڑایا جا رہا کیا آج پردے دا اس ملک اندر مذاق نہیں اڑایا جا رہا کچھ سال پہلا ایک قانون بنایا گیا کہ جڑی عورت جڑی لڑکی پردہ کر کے سکاف پہن کے آئے گی انہوں 5 مارکس زیادہ دیتے جان گے بڑیاں کھپ پائی بڑیاں روڑا پایا یہ کیا تماشا ہے یہ پردہ کی تماشا ہے کتے پردے نو تماشا کیا جا رہا ہے کتے برقے دا مذاق اڑایا جا رہا ہے کتے عورتاں بینر چوک کے جسم دی میرا اور مرضی بھی میری دے نعرے لگاندیاں نظر آندیاں نے اور اگر پردے دا مذاق اوتھے سی پردے دا مذاق ایتھے بھی ہے اگر برقع اوتھے برا جانیا جاندا سی برقع ایتھے بھی برا جانیا جاندا ہے میں پوچھنا چاہنا پھر الگ ملک کیوں بنایا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پردے دا اعلان کیتا کدوں حضرت امام ابن کثیر رحمت اللہ کو گل میری سمجھ آ رہی کہ نہیں آ رہی آج ذرا میں تھوڑیاں کوڑیاں گلا کر رہے ہیں اللہ کو اکبر اللہ پردے دا حکم نازل ہویا کدوں میرے پیغمبر نے پردے دا حکم دیتا امام ابن کثیر لکھ دینے دن جا رہا سی رات آ رہی سی مغرب دی نماز تو بعد میرے پیغمبر نے صحابہ نو جمع کیتا اور جمع کر کے فرمایا اے میرے صحابہ آسمان تو اللہ نے پردے دا حکم نازل کیتا ہے فرمایا کل المؤمنین فرمایا یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی یعرفن فلا یؤذین میرے پیغمبر نے پردے دیا دا حکم پڑھ کے سنا دیتا مغرب دی نماز تو بعد میرے پیغمبر پردے دا حکم ارشاد فرما رہے نے صحابہ سن کے گھرے چلے گئے اگر کوئی بھائی آیا ہے انہیں جا کے اپنی بہن نوں دس دیتا اگر کوئی خامد آیا ہے انہیں جا کے اپنی بیوی نوں دس دیتا اگر کوئی باپ آیا ہے انہیں جا کے اپنی بیٹی نوں دس دیتا سارے پیغام اگے پہنچا دیتے لکھی ہے تفسیر ابن کثیر دی اندر ساری رات مدینے وچ چراغ جلدے رہنے ساری رات مدینے دے اندر لائٹاں جلدیاں رہیاں نے صبح لوگاں پوچھے یار وجہ کیا ہے ساری رات مدینے دے اندر چراغ کا تو جلدے رہنے دسیا گیا مغرب تو بعد مسلماناں دیاں عورتاں لئی پردے دا حکم نازل ہویا تے عورتاں کول بڑیاں چادراں موجود نہیں سن مسلماناں دیاں عورتاں اپنے گھراں وچ دیوے بال کے تے کپڑاں دے ٹوٹے تے ٹاکیاں لیراں کٹھیاں کر کے سی کر کے وڈیاں چادراں ساری رات بنا دیاں رہیاں نے مدینے دیاں عورتاں نے تہیا کر لیا سی اج صبح دا سورج چڑھے گا صبح دے وقت کروں قدم باہر رکھنا ہے اللہ تے اللہ دے رسول دی من کے پردہ کر کے باہر نکلنا ہے